یہ روزے ملنے لگے ہیں مصطفیٰ کو کیسے؟ سبب بن کے کھلونا ملائکہ نے، رامل کے بینا نبیاں نے، محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے۔ پڑھو دیدار کرایا، جڑا نہ بولے بھائی ماں نے اچھی کہنا دیدار کرایا۔ اور بولو دیدار کرنے والے اچھے نے یا جڑا دیدار کرایا جا رہا ہو اچھا ہے۔ ایتے ساری عمر مولویاں ہوئی بحث رکھی ہے جی، او جی مولوی کہندے نے جی نوری اللہ نوری اللہ، نوریاں دی کی وصیت ہے؟ نوری تے میرے نبی دی مہار پھڑ کے اگے تردا پیا، سارے نوری دربان نے محمد عربی دے خادم بنے۔ اور سنیے جملہ بڑا قیمتی، 1.25 لاکھ نبی کھڑے تے بابا جی شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ، بابا جی عبد المجید واقعو انہاں دا چہرہ تے داڑھی کی آندے تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی۔ کیوں بھی جڑے استقبال چکڑے وہ عام سی کے خاص سا، ہن شیر پڑھاں گا چس آئے گی۔ آج تک تانوں مولویاں روزیاں دی گل ایتھوں نہیں سنائی، انہاں ڈائریکٹ روزیاں دی آیت پڑھی تے آکھیا جی بات سنو، ایک روزہ رکھو گے اینا ثواب، ایک نیکی کرو گے اینا ثواب۔ میں آکھیا میں آج موڑ تو گل تورنی روزے ملے کدو سی تے ملے کے میں بیٹا بیٹھ جاؤ پترو نیچے بیٹھ جاؤ، کی نیری کول دے دے ایک رکھیا دے جنہاں دے لاگو ہل دینے آتے ہیں، چمونے لڑ دینے انہاں نوں آتے، نکے نکے نے کار ماون ستون دے نے مسیتے مولویاں ستون دے، حکومت گریبان ستون دی ہے۔ اللہ اکبر ویلا لین لا دیتی انہاں نے انجنا کریا کرو، اے طالب علم نے اس مدرسے دے اللہ عمر چو برکت پائے۔ لابی انہوں ذرا سنیا جے، لابی شیر دے ویچی کھانو سمجھ آنا ہے، تاں تُسا فیصلہ کر کے ہی جانا ہے، تُسا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی، جتے نیوی پالی نبیاں نے کی رہ گے گل اماماں دی۔ میرا نبی امام دا نال سرور دو جہاناں دا، پڑھو میرا نبی امام دا نال سرور دو، جڑے اپنے نبی نے دو جہاناں دا سردار ماندے نے اپنی زبان تو گواہی پاؤ، باقی انہاں نہیں لا پڑھو۔ میں وینا شاید انہاں دی قسمت بھی حضور دا پیار آ جائے، آن گوان ویکھنا ہے، مل کے پڑھو وے ٹھنڈ پہ گئی۔ میرا نبی امام دا نال سرور دو، میور درود سلام دا آ مرشد نبی نو من سجنا تینو عظمت ملے سلام دا۔ 1.25 لاکھ پیغمبر وچاں رب وکھری شان عطائی، 1.25 لاکھ پیغمبر وچاں رب وکھری شان عطائی، ہر لفظ شریعت بنیا جدو سونے نے زبان ہلائی۔ میرا پیر جدو میرا پیر جدو میرا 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 پیر جدو بھی بولے توحید دے موتی رولے، میرا پیر جدو میرا پیر جدو میرا پیر جدو میرا پیر جدو بھی بولے توحید دے موتی رولے۔ سونا گل اودوں سی کردا جدو آندا سی حکم الہی، 1.25 لاکھ پیغمبر وچاں رب وکھری شان عطائی۔ اللہ جاندہ ٹھنڈا پہ گیاں تاڑی مسجد چاہ کے، یہ دی بنیاد کسے نیک بندے نے رکھی ہے۔ قاری صاحب قسمِ سرور آ رہا تقریر کرنا، اللہ سونے ہیں قاری صاحب سمیت جن نے اس مسجد نہ ٹیچ لڑیاں نو اس کردہ خادم بنا دیا، اللہ نسل دار نسل آباد فرما دی۔ اے مولا کریم جڑے سپ بن کے پہ جوڑ کے لاداں نو دے کے جا رہے ہیں، انہوں نے ہدایت عطا فرما دی۔
آ کئی فڑیاں میں بندے ویکھے نے انہاں کو کروڑاں روپیہ ہے پر کسی غریب نو پھوکی لسی بھی نصیب نہیں تے میں مختار رات دے 2 بجے بھی جلسہ کر کے آ کے بوا کھڑکاوانا کہ یار اتنے رستہ روک گئے ہیں تے فریج چو تازے فروٹ کٹ کے اگے رکھ دیندا نے تے میں پھر دعا دینا نے یا اللہ جنتا چ بھی اینوں انج ہی فریجاں کھول دے اونج ایک گل ہے گی مولویاں اتنے بھی لوکاں دیاں فریجاں ہی کھولتے پھرنا اللہ اکبر اتنے بھی مولوی اللہ جاندہ مفت اتنے بھی مفت اور مولویاں نو جنہ مرضی تسی حسد کر لو انشاءاللہ اللہ دا وعدہ ہے مولوی میرے دین دے نوکر نہیں میں ہر شے نہ تن شاور کر دینی اج بھی ویکھ لو مہنگائی جنی مرضی مولویاں دے چہرے تڑ تو بہت ہی چمکدے پے تانوں کماؤن دی فکر ہے تے سانو نہ پکاؤن دی فکر نہ کماؤن دی فکر بس سانو کھان دی فکر ہے بھی شام نو کس طرح کھانا ہے پیشی نو کیویں کھانا ہے وہ مینوں آندے سی اور کھاؤ احمد ہونی انہوں نے گھر میں کھانا کھا رہے ہیں سب بچے چن گھر تے مینوں کہہ رہے آ بھی کھا لو آ بھی کھا لو آ بھی کھا لو میں کہا مینوں سبزی لیا کے دے فوراً انہوں نے سبزی لیا کے دیتی میں کہا روز گوشت کھا کھا کے ہوئی جائے سیکٹری مختار صاحب کہتے ہیں پہلو میرے لوگ کھا کے جاؤ میں کہا جلسہ کر لیے تقریر نہ بھوک لگ جائے گی پھر تیرے لوگ کھا لیں گے اللہ اللہ عمر چ ساڈا تے قسمیں اللہ نے پہاڑ ہی وکھری لائی ہے نا تے اجے بھی لوکی آندے منڈے مولوی نہیں بناونے اور مر جانے مولوی بناؤ جنی اگا مہنگائی آ رہی ہے اینے منڈے کمائے گے کتھوں مولوی بناؤ گھاٹا رہنا ہی کسے کام دا نہیں انشاءاللہ کنے بیٹھے نے نا مولویوں چھاپا پہندہ ہے میں جدو جیو نیوز تے آیا نا ایک دن جیو کے ساتھ سہیل بڑھایا چنال تو بڑا لوگوں نے مشہور کیتا بھی ناصر مدنی بڑا مشہور تے ساڑی جماعت چو نا 2-4 مولوی حسد خور جا کے نا ٹیکس والے نو کہندے نے ناصر مدنی نو پھڑو یہ دیکھو مال ہی نہ کتھوں آیا ہے انہیں آکھیا پائی انہیں اگلے قانونی طریقے پورے ورتے نے میں کہا نہیں تو انہوں نے کہنا سی کہ جڑا تسی مولوی نو زیور پایا نا وہ ویچ کے انہیں بنایا وہ جنہ ساڑھے وال ویندے جنا کدی انہاں رب وال ویکھو تسی ولی ہو جاؤ میاں صاحب فرماندے نے برا بندہ میں لبن ٹریا تے مینوں برا لب نہ کوئی جد میں اندر چاہتی پائی تے میں تو برا نہ کوئی میرے نبی کریم معراج دی رات جدو اللہ نہ راز و نیاز دیاں باتاں آئیاں نے تے کملی والے محبوب نے فرمایا ذرا سنیا جے دھیان نال عرض کردہ پیا میں مولا کریم کی توبہ لے کے جاواں اللہ دا نمازاں بھی لے جاؤ آپ جان نمازاں لے جاؤ 60 روزے لے جاؤ تے رستے چ نبیاں بھی ملاقات کیتی جڑے انہاں دے پیتی سن آندے سونیا سی پھیرا مار آئے ہاں بولو اسی پھیرا مار آئے ہیں اے 8.5 بارے نہیں رکھے تے تسی 60 لے آندے نے کوئی تھوڑا جے اللہ کو جا کے لیس کرا لو اللہ تاڑی موردہ نہیں والا سوکا یوتی کا ربو کا پتردہ تو ساکھ دے آؤ اسا موڑنا نہیں اسا دل محبوب دا توڑنا نہیں اے اسی نکمے ہاں کہ اسی جناب علاؤ اے نا جیتی روزے نہیں رکھ دے اللہ اکبر ساڑھے مولویاں دا تے ساڑھے مقتدیاں دا واس چلے جویں رات دے 11 بجے چند چار دن دے نے سویرے عید کر دن دے نے انہاں دا واس نہیں چلدا ہے روزے بھی 15 دناں دے کر دن آس ٹھائیاں دے کاری دن دے جدو مرضی چند اچھا لوکا ہے کی جاگ لا لی میں بیگم نو سویرے آکھاں بھی دہی نہیں ہے میں کہا بھی دودھ کہندی میں جاگ لاتی سی لسی پی لو بولو ہویا سی انج کہ نہیں ہویا سی لان 11:30 بجے اعلان کرتا جی بولو اگے ہی لوگ آدھے مولوی چند چڑھ دینے انہاں پکا ہی عید والا چند چڑھ دیتا اے پاکستان بڑا اوکھا بنے آئی اس واسطے میں جملہ کہاں گا میرے نبی نو اللہ نے فرمایا سونیا روزے بھی لے جاؤ نمازاں بھی لے جاؤ میرے نبی کریم فرمان دینے جدو میں لے کے آیا اللہ سونیا یہ تے روزے بھی بہتے نے نمازاں بھی بہتی ہیں اللہ دا سونیا اپنے یاراں نو کیا جے 5 نمازاں پڑھنا 30 روزے رکھ ادھر 60 دا ثواب لکھ داں گا ادھر 50 نمازاں دا ثواب لکھ داں گا
میرے نبی تیری امت واسطے تیرے واسطے عزیزن علیہ مانتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم پہلی آمتاں دے روزے شام دا رکھیا شام نو کھول دے سے میرے نبی نو بے پار لگا کہ میری امت کدے تھک نہ جائے اللہ دے حبیب نے کہا ایڈا لمحہ روزہ میرا نبی وما ارسلناک الا رحمتا للعالمین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی نے بھلا کیتا ہے نہیں تے ہم ہاتھ کول 24 گھنٹے دا روزہ کتوں رکھیا جانا سی نکا جا سکا جائے گا اسی طرح نکے نکے بچیاں کول ایڈے لمے روزے کتوں رکھے جانے سی بندے کمزور بھی ہوندے نے نا چلو مولویاں تے کوئی بھن توڑ کر لینا سی کیوں بھائی اہی تے کر ہی لینا سی اللہ آپ بابے بھی کر ہی لینا سی تے رولا تے سکٹاں والے نوں بننا ہی آج سکٹاں والے نوں ہن اللہ کرے سکٹاں دی ڈبی 500 دی ہو گئی ہے میں کہنا 5000 دی ہو جائے نہ کو پیوے نہ کو اچھا کئی بندے نا سگٹاں جیب چوں رکھ دے نا کوئی پوچھ لینا سگڑے آندا کوئی نہیں ہن مہنگی بڑی ہوگی کیوں جی جدوں رب کہندا نا چھڈو اودوں نہیں چھڈیاں جدوں نبی کہندا چھڈو اودوں نہیں چھڈیاں ہن حکومت نے چھڑاتیاں اللہ پہلے تے اسلام نے سونا رام کیتا سی نا بندیاں تے اس حکومت میں بیبیاں تے بھی کرتا ہے ہن 2 لاکھ تو اتے سونا ہو گیا ہن کنے لینا ہے ڈائمنڈ کیوں جی قاری صاحب ہیں جی اور بولو روزے نبی پاک نے 24 گھنٹے والے نہیں پسند کیتے تیرے واسطے کہ میری امت تے پارے نے سونے نبی نے فرمایا سرگی ویلے روزہ رکھ لو تے جدو شام سورج غروب ہوئے تے روزہ چھڑ دو تے جاؤ تانوں اللہ ثواب 24 گھنٹیاں دا دے دے کئی ساری نہیں کرتے اچھا کئی ایڈے سست نہیں انہاں ہن تو ہی نا ہون تو شوگر والے کاغذ بنانے شروع کر لے مولوی میں شوگر ہے وہ کہیں جھوٹا بیمار ہو جان اوے نہ کریاں کر وہ قسمت والے روزے رکھن دے بولو بھی 24 گھنٹے دا روزہ اوکھا ہے یا روزہ اوکھا ہے 8-12 روزہ اوکھا ہے شام دا کھادا وہ تانوں نہیں کھانا پہندا بولو ہنے ڈرے پھر دے جے اجے روزے دور نے 15 دن پے نے تسی ہنے ڈرے پھر دے عرض کرنا چاہ رہے ہیں اللہ کو سننے والا بڑی محبت نہ میں بات سمجھا رہا سا میں صدقے جامع روزے لے کے میرا نبی آئے مل کے پیار نہ پڑھو گے وہ نبیوں میں رحمت لقب پانے والا پڑھو وہ نبیوں میں رحمت یار تعلیل نبی پاک نمازہ 5 لے گئے تے روزے کٹا لے دے یہ بھی نہیں بول دے سارے بولنا ہے وہ نبیوں میں رحمت لقب پان اللہ جڑے نہیں بول دے انہوں 60 ہی رکھاویں ہون بولنا پوے گا مل کے وہ نبیوں میں رحمت لقب پان والا مراد غریبوں کی برلانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا یتیموں کا ملجا ضعیفوں کا ماوا میں صدقے جاواں مسلمانوں میرے نبی روزے لے کے آئے آپ فرماندے نے سنیا جے بیمار بھی روزہ نہ رکھے آپ فرماندے نے مسافر بھی روزہ نہ رکھے ویکھ اسلام نے کنیاں سانیاں دتیاں آپ فرماندے نے دودھ پیاون والی بی بی بھی روزہ نہ رکھے بچے نو دودھ پیان والی عورت بھی روزہ نہ رکھے تے بابے امین تے بابے عبدالمجید ورگے بڈھے تیرا کی نا ہے کی نا تایاز محمد شریف صاحب اللہ عمر چے برکت فرمائے اللہ اکبر اللہ میرے یار آمد والدہ نام ہی محمد شریف تے بابا جی دا نام ہی محمد شریف بھائی مختار صاحب بیٹھے محمد مختار صاحب نجم صاحب کیسا منظر ہے سنیا جے تیان نل میں شیر پڑھاں گا تانوں سمجھ آئے گی پر ایتے جملہ کہن لگ گئے میرے نبی فرماندے نے جے کو بڈھا وڈیرا بندہ ہے وہ بھی روزہ نہ رکھے کسے نو رکھا دے وے بیمار بندہ کئی ساڈے بڈھے بلڈ
थायराइड दे मरीज होंदे ने, शुगर दे, ये चाह ना रोज़ा रखते हैं, फिर डीगर वाले मसला पूछते हैं मौलवी जी मैं खोलना क्यों जी, डीगर वाले मसला पूछते जी मेरी जान नूं बन गई। ओ इस्लाम ने जदों तैनूं रियायत दी, रोज़ा रहमत है ज़ामत नहीं। उच्ची बोलो, रोज़ा रहमत है ज़ामत नहीं, रोज़ा शफा है। वो चलिया जे बीमार है तो डॉक्टर ने क्या रोज़ा नहीं रखना ते ना रख, किसी नूं रखा दे, राशन लैके किसी नूं दे दे। बेटा तवज्जो नाल बैठिया करो, सुनिया करो गल, मैं रमज़ान दे मतलब बातां कर रहा हूँ। आप फरमाते ने जिहड़ा बंदा रोज़ा रखाउण वाला है उहदी किन्नी शान है, उन्ना ही सवाब रखण वाले नूं, उन्ना ही रखाउण वाले नूं। ते एक सहाबी आंदा सोहणिया जे किसी कोल राशन थोड़ा होवे, पैसे ना होण, आप फरमाते ने ओए नमक तेरे कोल है आ, सब तो सस्ता की है ये नमक ते माचस, ये दोवें एडियां चीज़ां ने हर हुकूमत च हर शह महंगी होंदी, ये सस्तियां ही रहिंदियां। अच्छा नमक जिन्ना सस्ता है ना उन्ने ही बंदे नमक राम ने, ये कदी महंगा होंदा ना लोकां नमक लाल हो जाना सी। अल्लाह ये नमक खा के भी फिरोज वटुआ डाका पिया, पहलियां माइयां दी आदत हुंदी कारी याद साहब, पहलियां माइयां ना आ डाका पिया ना भी फिरोज वटुआ च, ते उन्हें ना दौरी च मिर्चां ते नमक कट्ठा रख के सौ जांदियां भी सवेरे लभना ना पवे, ते सवेरे कोठा लावांगी फौरन ते रोटी पानी पकाउणी, वो ना रख के सौंगी। डाकुआं समान समून बन लिया, उन्हें कहा वेखां ते सही आ दौरे च की, उन्हें दौरे च हथ लाया ना ते ओ चखिया ते नमक आंदा मारे गए। उन्हें आलदे आख्या खैर, उन्हें कह दे घर का नमक खा लिया, हुण सारा समान इत्थे छड़ दे। हुण ते कई मसीतों जुत्ती नहीं ना छड़दे, एडे बेनसले ने, उदों एडे लोग नसली हुंदे सी। नमक खा लिया, उन्हें बीबी दी मंजी हिलाई, अम्मा उठ, माई डर गई भी आ गए ने। हुण आख्या अम्मा डर ना, डर वाला काम असां पहले ही ला दिता है असी डाकू ही, आसमान बनिया पाई खोल के आप ही रख ली, अही चले वे वीरो दस ते चलो, चले क्यों जे नहीं अम्मा दौरी नूं पुछ लवी, आ दौरी नूं पुछ लई क्यों चले आ दौरी च जिहड़ा तू नमक रखिया है ना इनू मैं चख बैठा कि विच की हैगा ते नमक, मैं आख्या तेरे घर दा नमक खा लिया, हुण हराम नहीं खाना, चल छड़ परां माई नूं छड़ जन्ने दे घर दा नमक खा लिया। मैनू डाकू पै गए ना, गुजरां वाले आउंदे आ ना, एक रस्ता है मैं नां नहीं दसदा, उत्थे डाकू पै गए, वो असी गड्डी रोकी। हुण उत्थे बंदे नूं जिद नहीं करनी चाहिए, असी रोक लई ते कई बंदे वेर जांदे ना, फिर अगले गोली भी ठोक देण। मैं रुक गया, मैं गल सुनने वाली कारी साहब, मैं लोगों की ना गल सुनाउण लगा, उदों चोर भी नस्ली हुंदे सन, हुण ते लोकां नूं कोई लत्थी चढ़ी ना नहीं ना, हर शहर रगड़ी जांदे ने। वो मैनूं कहंदा जदों मैं उतरिया ना थल्ले ते मैं आख्या जी हुक्म, कहंदा जो हैगा ईमानदारी ना कढ़ दो, ते मेरा हासा निकल गया। वो आंदा भी मौलवी साहब तुसीं हस्से क्यों जी, भी चोरां नूं वेख के बंदे डरदे ने ते तुसीं हस पे। मैं आख्या यार तू काम ही बड़ा ईमानदारी वाला करन लगा, ते असीं ईमानदारी नहीं कढ़ रहे। वो फिर हस पिया, कहंदा यार एक बंदा पिछों आया, आंदा ओहो ये ते दस मदनी साहब, कहंदा चल चल वापस कर मौलवी साहब। वो सारे वापस उन्हें किते, मैं अद्धे उन्होंने देते भी, मैं समझांगा जलसे वाले दिते ही इन्हें ने, तुसीं रख लवो क्यों ही कारी साहब, वो मैं अद्धे उन्होंने देते, पर उन्हें जो काम मैनू क्या वो सुनने वाली गल। मैं ना गड्डी च बह गया, आंदे एक मिनट थले आओ, मैं फरे फिर स्यापा पै गया कोई, वो फिर थले मैं उतरिया ना, आंदा एक दुआ करो, मैं हाथ चुक ले फौरन, मैं उस वे भाई जो उथे गन्ना सी, मैं उस वे दुआ वाले हाथ चुके, फिर जी दुआ मैं उधर मंगनी सी कितने नहीं ना मंगनी। ओए ओहो आंदे ना तो जो वो कारी साहब मैं हाथ चुक ले ना, मुफ्ताब जेड़े वाले कारी के हाथ मैं हाथ चुके ना, तो मैं आख्या दसो जी की मंगना है, आंदा मंगो भी या अल्लाह पिछों मुर्गी कोई चंगी आए। मैं आख्या बेड़ा गर्क मेरे को कराओ, वेखो ये दुआवां कैसियां कराउंदे ने, अल्लाह जिन्हें बैठे ने महफूज फरमाए। ओए बोलो रोज़ा ईमान सिखाउंदा है कि नहीं सिखाउंदा? कई बंदे रोज़ा रख के भी ठगी मारते, कई बंदियां ने नमाज पढ़न ली रोजियां च गाहक नूं आखना तू खलो मैं नमाज पढ़ा जमात ना लंघ जाए, ते 50 वाली चीज़ 100 दी बेचनी।
किन्ने दी ते नमाज नहीं 1 मिनट लेट होंदे नहीं ते चीज़ 50 वाली 100 तुसीं वेख लो जिहड़े हुण केले ने तुसीं रेट वेख लवो ते रोजियां 'च वेख लिया ते नाल इन्हां ने हुकूमत नूं रोजे दे विच गालां कड्ढी जाणियां महंगाई हुकूमत ने की बोलो इंज ही है कि नहीं है।